اللہ دے پاک پیغمبر اپنی زبان تو فرما دینے کاش کتے اج میرا ابو ہوندا میں اپنے دکھ اپنے ابو نال شیئر کر لیندہ جان دیو نا میرے پیغمبر دی ولادت تو پہلا اللہ دے نبی دنیا اللہ دے نبی دے والد محترم دنیا تو رحلت فرما گئے نے اور جدو 6 سال دی عمر ہوئی ہے نا وہ دو ماں بھی دنیا تو چلیاں گیا نے اللہ صبح دے پہ ناڑان دے نے کاش کتے اج میرا ابو زندہ گندہ کاش کتے میری امی زندہ گندے اللہ کتے منو ویرا عطا کر دیندہ کوئی میری سگی بین ہندے میں اپنا دکھو دے نال شیر کردہ جان دیو نال ماں باپ دیاں لوڑا بندہ دنیا دے کسے حصے اندر بھی گئے عمر دے کسے حصے اندر بھی گئے ماں باپ دی یاد تے آئی جایا کر دیئے نا ماں باپ دیاں محبتاں بندے نو یاد آیا کر دیاں نے تائیں تے کلہ والے نے جکے آئے نا جڑکی نا یتیم کی زینو جڑکی نا یتیم کی زینو جڑکی نا یتیم کی زینو ماما باج یتیمات آئیں آس امید نکائی ماما والے ماما دیول ہت سو فریاد کرن ماما والے ماما دیول ہت سو فریاد کرن مویاں ماما والے آپ رو کر چپ کر جاون اللہ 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 دے پاک پیغمبر آنسو بگاندے نے ماں بھی یاد ہوندی تے باپ بھی یاد ہوندہ ہے ویرے دی بھی کمی محسوس ہوندی ہے بہن دی بھی کمی محسوس ہوندی ہے